التماس سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی عزیز ساتھ فی کل ساتھ من سات اللیل والنہار ولی وحافظہ قید مناصرا دلیلا وعینا حتی تسکن ورزقتہ وتمتعہ فیہا طویل۔ صلی علی محمد وآل محمد واجل فرج کہنے آل محمد حسین قاضی قضائے قدرت یزیدیت کو سزا دیتی ہے۔ مہربانی جناب بسم اللہ۔ حسین قاضی قضائے قدرت یزیدیت کو سزا دیتی ہے۔ صبر پروردگار سید جبر دی گردن جھکا دیتی ہے۔ صبر دے پروردگار سید جبر دی گردن جھکا دیتی ہے، اور خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا دیتی ہے۔ خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا دیتی ہے۔ لہو 72 دا دے کے سید زمین دی قسمت جگا دیتی ہے۔ مہربانی بابا مہربانی۔ خدا دی طرفوں برائے مومن بسم اللہ سائیں حسین خاک شفا دیتی ہے۔ لہو 72 دا دے کے سید زمین دی قسمت جگا دیتی ہے، اور قدردانو گل مکدی پئی ہے کہ ثواب 70 حجاں دا مل دے۔ ثواب 70 حجاں دا مل دے۔ جے کوئی بھائیو زوار تھیوے زبان تے ذکر حسین ہوئے، مجال ہے دشمن دوار تھیوے۔ بڑی مہربانی جناب۔ غلام فرید ملنگ، اچھا غلام فرید ملنگ انہاں دیاں بیٹیاں تکلیف نال مالک صحت کاملہ عطا فرمائے۔ باقی مومنین دے جو دعائیں ہیں سائیں مستجاب فرماویں۔ بھائی مومن خان دے ذمہ بانیان دے ذمہ جتنی دعائیں ہیں سائیں دی بارگاہ مستجاب ہوئیں۔ عزاداران دے گھر وسن، مومنین دے ویڑے وسن، مولا دا ذکری گھر دے وچ جاری ساری راوے، آمڑ لے گھڑیاں خیر دی ہوئیں۔ پردے جتنی پردہ دار تشریف فرما ہیں انہاں دی جو دعائیں ہیں سائیں مستجاب فرماویں۔ آکو تو تھوڑا جا سفر اگے مزید کریں ہیں، اس دے بعد میں سوزی اٹھانا۔ اختر چنیوٹی لکھائی کہ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ قانون اٹل ہیں قدرت کے، انسان بدلتے رہتے ہیں۔ مہمان سرائے عالم کے، مہمان بدلتے رہتے ہیں۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ توجہ سن مہربانی جناب۔ گفتار جلی آواز علی، معراج کی شب ہے راز خفی، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اور اگلا مصرع سنا ہے، اے عرش مولا تیرے بھی مہمان بدلتے رہتے ہیں۔ اگو لکھتا ہے کہ سلیمان کبھی جبریل کبھی، سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں۔ مہربانی جناب۔ سلیمان کبھی جبریل کبھی، پہرے پہ کبھی عباس جری، خاتون قیامت کے در کے دربان بدلتے رہتے ہیں، اور قرآن بدل سکتا ہی نہیں۔ قرآن بدل سکتا ہی نہیں ہے۔ اس کی محافظ ذات جلی، جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ بسم اللہ سائیں۔ جمہور کی شاہی میں اکثر مروان بدلتے رہتے ہیں۔ اور مومن خان آخری مصرع کہ تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں۔ تاریخ گواہی دیتی ہے سادات پہ حملے ہوتے ہیں، اے جنگ جمل ہر روز تیرے میدان بدلتے رہتے ہیں۔
सदा सलामत रहो से। ऐ जंग जमल हर रोज़ तेरे मैदान बदलते रहते हैं। बारे से कायनात तुरी नौकरी अपनी बारगाह च कबूल फरमावन। एक दो रुबाइयां तो बाहर हुक्म दी तरह मैं वो पढ़ा चाहते बस मैं कसीदे ते पहुँच गया। शोहरत के लिए शहर में रुसवाई किसी की, शोहरत के लिए शहर में रुसवाई किसी की, कम ज़र्फ तो करते हैं हलाली नहीं करते, कम ज़र्फ तो करते हैं हलाली नहीं करते। और हम लोग अली मौला के हैं मानने वाले, मजदूरी तो करते हैं दलाली नहीं करते। मेहरबानी सही। हम लोग अली मौला के हैं मानने वाले, मजदूरी तो करते हैं दलाली नहीं करते। सलीबे इश्क पे चढ़ने के रंग अच्छे हैं। बस मैं कसीदे ते पहुंच गया। सलीबे इश्क पे चढ़ने के रंग अच्छे हैं, कलंदरों की मवद्दत के ढंग अच्छे हैं। और दिलों में बुग़्ज़ विलायत का रखने वालों से हज़ार दर्जा अली के मलंग अच्छे हैं। आओ भाई, ये मलंग उन्हें नालों ढेर चंगे। आज ज़िल हज दी 27 पे बन दी है ना मोमिन खान ते कह रहा हूँ पिछा को 8-9 रिहाड़े पिछा दे थे था गल बन खड़ दी गदीर ते 18 ज़िल हज जे गल करनी है गदीर दी गल तो है। जे सफ़र करन लगे हैं गदीर वाले पासे कुछ एक दो कसीदे पढ़ के ते मोमिन खान मजमा तो मैं इकट्ठा करके दी वैन तो पीछे कुछ वक्त तुसा आप काबू थी वै जेड़ा बाहर मजमा खड़े मैं तो सारा होने इकट्ठा कर देना कसीदा। हाँ, एक थी तपिश धूप में और दूसरी ऐलान में। पीर बाबा थोड़ा जा मेरे लिए मैं एक आवाज़ ये खुले सो जरा आसान थी वने थकी हुई आवाज़ है। एक थी तपिश धूप में और दूसरी ऐलान में, दो तरह से जल गए कुछ लोग रेगिस्तान में, दो तरह से जल गए कुछ लोग रेगिस्तान में। खलीफा नज़ीर लिखाई के इकरार करके खून पे ज़ुबानें बदल गईं, बदली नमाजें और अज़ानें बदल गईं। और दीनदार दी फरोश बने बैठे हैं नज़ीर, इस्लाम तो वही है दुकानें बदल गई। इस्लाम तो वही है, इस्लाम तो वही है दुकानें बदल गई। बस मुड़ गल इत्थों शुरू करा कि शिया उलमा लिखा के मजमा 1.25 लाख दा आई। बड़ा मैं समझा के कसीदा पढ़ समझो ना बच्चों को नाल समझ आवे। मोमिन खान शिया उलमा लिखा के मजमा 1.25 लाख दा आई। शाजी ते कोई सुन्नी भाई आदन के मजमा ढेर आई। कदा जना गदीर दे मैदान च ऐलान होया मन कुन तो मौला फहाजा अली मौला। कोई कहें दे नाल तादाद ते झेड़ा झगड़ा नहीं जो ई गल ते मत्था दीता वने भाई कहें तादाद थोड़ी क्यों लिखी कहें ज्यादा क्यों लिखी। वो जिवें जिवें कहें कोल गदीर दे सबूत प्रूफ पहुंचे हर कहें अपने किताबां दे विच तहरीर उहा लिखी ते तादाद गदीर दे मजमे दी उहा लिखी गई। लेकिन अहले सुन्नत भाइयां दे एक आलिम दीन अपनी किताब दे विच एक जुमला लिख के कमाल कर दिता। वो आदे मैं को शिया उलमा दा नहीं पता गदीर दे हवाले नाल शिया क्या पे लिख देन। वो सुनी आदे कि जेड़े नतीजे ते मैं पहुंचा वो नतीजा यह है कि जब पलाणा दे मिंबर ते दोहे फेरा बुलंद थे तो दोहां दी पेशानी दे विचों नूर दियां लाइटां निकलियां, नूर दियां लाइटां निकलियां। सही नूर दियां, मेहरबानी जनाब, नूर दियां शुआवां निकलियां। और अगू आद है कि जिन्हां जिन्हां वस्तियां तक वो लाइटां ते वो शुआवां पहुंचियां उन्हां वस्तियां दे लोगां रोशनी दे के अपने काम छोड़ दिते। उतों भज पे ते आके हाजियां दे मजमे नाल रल गए। तादाद पहले क्या है जड़ी मजीद बन गई। जाहिर है बात हुण तादाद तो वध भी नहीं आई, बस्तियां वाले लोग भी सारे वो मजमे दे विच रल गए। बहरहाल तादाद वध गई, ऐलान हो गया, अली मौला बन गए। पैगंबर ते दुनिया तो टुर वंजण दे बाद एक इकट्ठ होया। कुछ लोग वखरे थे, वो तो गुजर होया जनाबे बिलाल दा। जनाबे बिलाल पूछा भी नबी दे बाद क्या इकट्ठे थे क्या रश है। तो जाए पहले पखा चलता नहीं डिठा देख गिने तो मैं पीछे च पड़ सा उन्होंने काम यो करींदे रहा सन।
پیغمبر تے دنیا تو ٹر ونجن دے بعد ایک اکٹھ ہویا، کچھ لوگ وکھرے ہوئے، اتھو گزر ہویا جناب بلال دا۔ جناب بلال پوچھے بھی نبی دے بعد کیا اکٹھ ہے تے کیا رش ہے؟ تے جواب دے ایک بندے بڑا پکا منہ کر کے آکھا بھئی او جی میں غدیر دے میدان ہے تسا مولا بنایا ہے، ہاں جی میں تسا مولا بنایا ہے، سارا پروگرام بن گئے، اساں ووٹ کرا کے تے مولا اپنا وکھرا پہ بنے دے ہیں۔ یہ میں تے کو تاریخ کھڑا سنو ہے نا، ووٹ کرا کے مولا پہ بنے دے ہیں وکھرا۔ تے جناب بلال آکھو عقل کو ہاتھ مارو، تسا جو غدیر دی گل پہ کریں دیو تے ووٹاں دے نال مولا پہ بنے دیو، اے غدیر دے میدان ہی تے جلی دا حکم ہے، علی تے خالق دی طرف مولا تے خلیفہ ہے، او تے وقت کی ہی لوڑ پئی جو تسا آدھے ہو تسا خلیفہ ہی وکھرا بنے سو تے مولا ہی وکھرا بنے سو، بس ٹھیک ہے بابا وہ توجہ سارا دی رہی ہے، میں کسی دا پڑھنے لگا یہ سارے اللہ پکا پہ چلے نا، بس ٹھیک ہے یہ بند رہے تے ٹھیک ہے۔ اس کو بند کر رہے ہو، اوپر لے چل سکتے ہیں چلا رہے سارے، ضرورت نہیں پکے دی، میری گل بھول تو نہیں گئی؟ ہو سکے غدیر دے میدان ہی تا جلی دا حکم ہے، علی تا خالق دی طرف مولا تے خلیفہ ہے، وہ تے وقت کی لوڑ پئی، ہو سکے علی توارا مولا ہے، اسا اپنا مولا ہے آپ پہ بنے نے۔ بس یہ گل کر کے جناب بلال ہن تھوڑا جا پریشان تھی گئے، ٹر پہ تے ونج پہنچے جناب ساسا بن سوہان کو، میرے مرشد امیر دا صحابی، جی میں پیغمبر دے صحابی جناب سلمان دا رتبہ، میرے مرشد علی دے صحابی اوہ رتبہ جناب ساسا دا، تے جناب بلال ون کے جناب ساسا نالے ساری گل کی تھی، تو کوئی کٹ تھی گئے تے بندے ڈھیر سارے وکھرے تھی گئے، تو آدھے نسا مولا وکھرا بنے سو، تے میں پریشان ہاں، تے جواب دے جناب ساسا آکھا بے بلال ہی دے وچ پریشانی علی کیڑی گل ہے، وہ جو ووٹاں دے نال مولا پہ بنے دیں تو نہ کو بنا ونڈے، لیکن میرے نال جولتے ایک دفعہ میں کوئی کٹ تے مجمع دکھا صحیح جتھا مولا بندا پہ، بس انہیں دوہیں ٹور پن جناب بلال تے جناب ساسا، تے جناب بلال تے دکھا دیتا بھئی اے او لوگ ہیں جڑے آدھے اکٹھ کر کے آدھے نسا اپنا مولا ووٹاں نال بڑے سو، ہن جناب ساسا ہی ایک کونے تو کھاڑ کے شاہ جی تو نہ سارا کو دیکھنا شروع کیتا ہے، وہ دیکھنا چاہتا ہی بھی دیکھا نبی دے بعد کیڑا کیڑا بندہ ایسے اکٹھے چاہیا بیٹھے، بس ہی میں دیتے انہوں دی دید بنج رکی ایک بندے دے ہوتے، اسے دے نال ہی تا ساری گل کرنی ہے، یہی تا میرا قصیدہ ہے، ایک نعرہ سنا سکتے ہو سارے رال کے؟ جناب ساسا پیا دن گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، گلتا ہے دردی ہوئی آئی، مولا صف دردی ہوئی آئی، نبی بات ہمن والی، نبی بات ہمن والی، تختہ تے بہمن والی، انج دی گل کوئی نہیں ہوئی، اے جی گل کوئی نہیں ہوئی، اے تا گل کوئی نہیں ہوئی، گلتا ہے دردی ہوئی آئی۔ سلامت رہو جناب حیدری، آباد رہو جناب، گلتا حیدر دی ہوئی آئی۔ مومن خان اس ساریاں گلنا جناب ساسا کی تھیاں، وہ مکر گیا ہو سکے اینٹے میں کو غدیر علی کو ایک نشانی بھی یاد نہیں، تردہ بیاہی جناب ساسا اس کو مزید نشانیاں گڑوائیاں کی میں فرمائیں دے پہنی یاد تکر نبی دا آخری حجاج در الہ، سلامت راویں حیدری، پھر پڑھنے لگا جناب ساسا پیاد نبی دا آخری حجاج در الہ، نبی دا آخری حجائی حجاج در الہ، یاد کر واپسی خمتے دوپہر دا ویلا، یاد کر واپسی خمتے دوپہر دا ویلا،
ممبر پہلان بنایا نبی خطبہ فرمایا ممبر پہلان بنایا نبی خطبہ فرمایا کیا نبی آکھے ایوتے کیا نبی آکھے ایوتے میرے ہن چار خلیفے ان دی گل کوئی نہیں ہوئی اے دی گل کوئی نہیں اے تا گل کوئی نہیں گل تا ہے دردی ہوئی آئی سلامت رہو جناب مہربانی بابا میں تو کو تاریخ کھڑا سنوائے نا گل تا ہے دردی ہوئی آئی اس ساری نشانیاں جناب ساسا نے دیتیاں لیکن وہ مکر گیا اس ہیکی نہ منی چکے ہوندے پہن ووٹ تے بندہ بنا کھڑی آپ ایجنٹ تے گل میں تو کہ ہو رہی رسی ونجا بھائی ووٹا لے نے وستی دے بچوں ایجنٹ اوہ بندہ بن دے بجیڑا کہیں کو مارن جوگا ہوئے تے آپ ہی کوٹ چاہ سنگدہ ہوئے مطلب سمجھو کہ ہر بندہ ایجنٹ بن ہے ہر بندے دی اتنی جان ہی نہیں اس ساری نشانیاں جناب ساسا دیتی ہیں تو مکر گیا ہو سکے ہی ٹیم میں کو غدیر علی کو ایک نشانی بھی یاد نہیں تردہ بیاہی جناب ساسا ہی نے بازو جو پکڑے انہاں کے کو غدیر دے نشانیاں مکت نہیں گئیں تو رکتا صحیح میں نشانیاں تے کو کچھ ہور دیواں تے جناب ساسا آکے پہ ہون میں تے کو غدیر دی او نشانی دیواں جڑی سن کے تے کم از کم آج علی رات تے کو نیندری کوئی نہ ہو سکے ہوا نشانی دے جناب ساسا مسکرا پہن اندے پاس دیکھ کے پیادن یاد کر سب تو پہلے مبارک تیمن بیتیاں سلامت رام حیدری پھر پڑھی نا جناب ساسا پیادن یاد کر سب تو پہلے مبارک تیمن بیتیاں یاد کر سب تو پہلے مبارک تیمن بیتیاں علی دے ہاتھ چم چم کے خوشامت تیمن کی دیاں علی دے ہاتھ چم چم کے خوشامت تیمن کی دیاں تے ہن بھی شور مچینے خلیفہ ہور بنے تے ہن بھی شور مچینے خلیفہ ہور یاد کر خمدہ منظر یاد کر خمدہ منظر لکھان دے مجمع اندر ان دی گل کوئی نہیں ہوئی اے دی گل کوئی نہیں اے تا گل کوئی نہیں گل تا ہے دردی ہوئی بہت مہربانی جناب صدا سلامت رہو اور ایک قصیدہ جاندے بار بار حکمن وہ قصیدہ ہے مولا عباس علیہ السلام دی آمد دے حوالے نال جی قصیدہ مولا عباس دا پڑھنا ہے تو وقت میں یہ بھی تاک سکتا کہ قرار کے ہر ایک آنگن پہ اس کے آکاس کا پرچم ہے ہر سچے دل کی سانسوں پہ سچ کے احساس کا پرچم ہے اس دیس کی سب دیواروں سے سب جھوٹے جھنڈے اتر گئے یا پاکستان کا جھنڈا ہے یا پھر عباس کا پرچم ہے کربل میں سر کٹا کے میرے رب ذوالجلال سالار کربلا نے تیرا پاس رکھ لیا اور مشکل پڑی خلیج میں تو صدر عراق نے میزائلوں کا نام بھی عباس رکھ دیا مشکل پڑی خلیج میں خلیج علی جنگ ہے مشکل پڑی خلیج میں تو صدر عراق نے میزائلوں کا نام بھی عباس رکھ دیا اور کل کا یزید خوش تھا یہ ہاتھ کاٹ کے اب ایک خوف اس کے مقدر کا ساتھ ہے اور کیا ہاتھ ہو گیا ہے امیہ کی نسل سے اب تو گلی گلی میں ہی غازی کا ہاتھ ہے ایک نعرہ سناؤ رال کے میرے بادشاہ دنانا تھوڑا جا پیر بابا مزید آسان کرے عرض کیتا ہے سردار غازی دا سرکار سردار سرکار سردار سرکار سردار سرکار غازی سردار غازی سرکار سردار سرکار
سردار سرکار غازی سردار شابان پاک دی جانچار ہوئی تلو یزدان دی طرفوں اعلان ہوئے شروع شابان پاک دی جانچار ہوئی یزدان دی طرفوں اعلان ہوئے بے آس لوگاں دی ایک آس بھیجئے زہرا دی خواہش تے عباس بھیجئے بے آس لوگاں دی ایک آس بھیجئے زہرا دی خواہش تے عباس بھیجئے عباس مولا دا ظہور ہو گیا ہے حضور آ گئے جگ نور ہو گیا ہے عباس مولا دا ظہور ہو گیا ہے حضور آ گئے جگ نور ہو گیا ہے بھیڑان کی تانے ام البنین میں امان کی تانے دیدار غازی دا سردار سرکار غازی دا سلامت رہو جناب مومن خان انہیں جتھا توارا مجمع پہنچ گیا ہے انہاں کو پیچھا تا میں ہٹن دے ہونا ہی نہیں ہمیں مصر نال ملا کے بابا مصر پڑھ دا اساں مولا عباس دا او بسم اللہ جناب ایک اور مدہ خان بھی آگئے مولا عباس دا ایک لقب ہی ترکھے گھوڑے دا سوار اسا علم نے تلیوان کے دعا نہیں مانگتے کہ تیز گھوڑے دا سوار ساری مدد کو اس روایت کو چاہ کے قصیدہ دے مصرے دے ویجسٹ کر رہتا ہے ہم جہنو غازی دی لون لون وچ ہون دی یہ غازی پاک اجم ہوں وچ ہون دی ہے ہم جہنو غازی دی لون لون وچ ہون دی یہ غازی پاک اجم ہوں وچ ہون دی دکھی سمیدہ ہے ان دی آسے آمیندہ ہے اکھ ہنج ہون دی ہے عباس آمیندہ ہے دکھی سمیدہ ہے ان دی آسے آمیندہ ہے اکھ ہنج ہون دی ہے عباس آمیندہ ہے جہان جٹھا میں کہدا ترکھا میں جہان جٹھا میں کہدا ترکھا میں رہوار غازی دا سردار سرکار غازی دا حیدری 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 نعرے چار ہو گئے میں تا پنجواں نعرے نال سنوا چھوڑو حیدری مہربانی جناب ہن کوئی وضاحت نہیں مومن خان اگلا شعر پڑھا لگا مقدی مقاویے لما نہ جاویے بحسان چھوڑ کے مقصد تے آویے مقدی مقاویے لما نہ جاویے بحسان چھوڑ کے مقصد تے آویے بحثی پاس تے چمن فضولے جنت پاس دے قدمان دی دھولے بحثی پاس تے چمن فضولے جنت پاس دے قدمان دی دھولے کن دھرن پوسیا کچھ کرن پوسیا جنت دی لوڑی وط بڑن پوسیا حبدار غازی دا سردار سرکار غازی دا سلامت رہو جناب مومن خان بسم اللہ جناب کوئی آج دی مجلس دا سادہ بانی کرے سامنے بیٹھے اچھا بسم اللہ صاحب بانی سامنے بیٹھے بات میں شعر ہی پڑھا حیدری میں پوچھا اس واسطے ہے بھائی ایک شعر میں ہی پڑھا لگا جو تو کو بھولی گیا تا بانی کو ولد سال تک یاد رہا سی مومن خان مصرے دے میں گلاں کرنی انترائے تو سا جان دے ہو ایک گل میری سوزیاں دے نال اگلی گل مجلس دے بانی دے نال باقی جتنیاں گلاں ہیں وہ ساریاں توارے مجمع دے نال ہن سب تو پہلے میں اپنے سوزیوں دے نال مخاطباں 14 دسایا ہے الفاظ بکھرے سادے قصیدہ انداز بکھرے ہیں 14 دسایا ہے الفاظ بکھرے سادے قصیدہ انداز بکھرے ذاکر صدایا لنگر پکایا ماحول مجلس دا سونا بڑھایا ہے ذاکر صدایا لنگر پکایا ماحول مجلس دا سونا بڑھایا حلالی ہون دا ثبوت نہیں بنائے کچا نہیں بنا مضبوط نہیں بنائے حلالی ہون دا
سردار غازی دا سردار سرکار غازی دا سردار غازی دا سرکار غازی دا چائیاں بن وچ لاشاں ڈھیر سید تے غریب نہیں صدوایا ترائیواری آکھے سہائے غربت جدہ لاش عباس تے آیا جا مشک تے علم عباس تا جس دم شاہ بھین کو آ دکھلایا سن موت عباس دی پانی دا والبال نہیں کہنا چاہیا بسم اللہ وال پڑھی نا تیرا پرسہ سائیں قبول فرماویں میرے بھائیوں حکم دیتا ہے بانیان دے طرفوں وہ چیٹ آئیے کہ جتنی دیر پڑھو امام حسین بادشاہ دے جرنیل دے دکھ سنواؤ مومن خان داہ محرم والے دیں امام حسین دے نقصان سارے ڈھیرن لیکن داہی والے دیں سیدان دے خیمے جو جڑے دو جوان ٹورن نا انہاں دا آج تک کوئی فیصلہ نہیں ہو سکا کہ انہاں دے وچوں امام حسین دا وڈا نقصان مولا عباس ہے یا علی اکبر ہے کہیں تو فیصلہ نہیں ہو سکا تیرا پرسہ سائیں قبول فرماویں اور وقت داہ محرم والے دیں امام حسین لاشیں ساریاں اوکھیاں چاہیے لیکن ترائے لاشاں چاہیے علی اکبر دے بابے کو ڈھیر ساری دیر لگیے فجر دے ٹائم شہزادہ علی اکبر کو اوکھا چاہیس جرنیل عباس کو اوکھا چاہیس تے تریجی لاش بھامیں جو چھوٹی ہے مگر امام حسین کو جہنے دیر ڈھیر ساری لگ گئی ہے سمجھ گئے ہو نا بسم اللہ کرنا شہزادہ علی اصغر کو بھی اوکھا چاہے سین تری مکان قبول فرماوے آؤ بسم اللہ سے آؤ انتہائی سینئر موسٹ ذاکر جناب بشیر حسین سالک صاحب تشریف گھنڈا ہے بڑھ اترے روایتہ سن گی نا انہوں کو ڈھال بنا کے تمہیں ایک ڈباند پاڑے سا دو روایتہ میں پہلے بھی پڑھ دا شاید درمیان دے وچ جگہ نہ بنے تو ہن مولا عباس دے حوالے نال جنہ بی بی دیاں قیداں چھوٹیاں ہیں نا تے سین والی ہے وطنہ تے تا سیداں دے کول ترائے پھوڑیاں وچ دیاں ہیں ایک پھوڑی مولا سجاد دے کول دوجی پھوڑی علی حسین دے کول تے تریجی پھوڑی وچ دی آئی دھوپ تے ایک بی بی دا وعدہ ہے نا کہ میں چھاں تے کوئی نہ باسا بسم اللہ اترائے پھوڑیاں وچیاں ہوئیاں ایک نے آل محمد دا منان والا ایک محب مولا سجاد علیہ السلام کو پہنچا اسا کہ مولا اج تریجا دیاں میں تا حاضر ہونا ایک گل پوچھنا چاہنا بادشاہ تے میں تورے ادب تو چپ ہوں آنکھوں تو میں سوال کر گنا امام فرمائے پوچھ گیا اسا کہ مولا سوال میں رہے ہے اسا سنا کہ کربلا دے میدان جتنے جوان زین تو لتھے ہیں کیا انہاں لاندھے ٹائم تورے باب حسین دے نامے سڈ مارا ہے امام فرمایا سڈا نے اسا کہ مولا تے اسا تے اے بھی سنا کہ جائیں جوان ہی تورے بابے کو سڈا بھاویں جو تورا بابا زخمی ہے اون دے کول پہنچی ہے تو کچھ دیر ان جوان دا سر جھولی چ رکھ کے تورا بابا بہے ویندا ہے امام فرمایا سچ اے روایت پوری سنائے اسا کہ مولا تے میرا سوال ہے اسا سنا کہ باقی جوانہ کول تورا بابا حسین زیادہ دیر بیٹھے تے تورے چاچے غازی کول میدان وچ بہت تھوڑی دیر بیٹھے ہیں کیا اے بھی سچ ہے امام فرمایا سچ ہے اسا کہ مولا تے اس دی وجہ کیا ہے کہ عباس کو مترئی ماں دا پتر سمجھا ہنے جو غازی کول تھوڑی دیر بیٹھے ہیں تو سن سو امام جواب کیڑا دیتا میرے مولا فرمایا ان دی وجہ اے نہیں وجہ اے ہے کہ جناب باقی جوان لاندے ہیں میرا بابا کچھ دیر انہوں کل باہے ویندائی بابے کو پتہ ہے جو خیمہ دے دار تے عباس دا پہر ہے میرے پردہ دار غازی دے پہرے چ بیٹھے تے جنہ بسم اللہ تے جنہ چاچے غازی تو زین چھٹی ہے وقت میرے بابے کو فکر ہے بھیڑی دے برکاں دی بسم اللہ میں ہزار دفعہ پڑھا سی لکھ دفعہ پڑھا وقت بابے کو فکر ہے بھیڑی دے برکاں دی یہ رومالو تے جا کے رکھ دیسو بابے کو فکر ہے بھیڑی دے برکاں دی مطلب میں زیادہ دیر عباس کل باما تے فوج اشکیا خیمہ دو روخ کرے اس واسطے میرا بابا چاچے غازی کو زیادہ نہیں بیٹھ سکا ایک روایت بھئی سنو محرم قریب ہے چپے چپے تے پھوڑیاں وچھڑیاں
جویں جویں مولا دے مداح خانہ دیا نوکریاں لگیاں خیر افیت نال پہنچن. ہن میں تو کیویں دساں بھی 28 رجب کو جڑے بچے سیداں دے قافلے دے نال ٹردے پہن انہاں کو جناب عباس تے مان کتنا آئی. اے کربلا دی جنگ سالک صاحب روایت وچ ملدے کہ تازہ تازہ ختم تھئی. یمن دی بستی ایک انبر کستوری دی تاجر آئی. اے کربلا دے نال جڑا مرکزی رستہ آئی اسے رستے نال گزردی پئی آئی. اے راہ نال جو گزری قافلہ دے نال ہے انبر کستوری دے لڈے ہوئے اٹھی دے نال نوکر نال ایک رکنا پے گیا. اس اپنے نوکروں کو آکھا بھئی خوشبو دے لڈے ہوئے اٹھ تا سارے کول بھی ہیں لیکن ہوا دے نال انہاں ٹباں دے وچ جڑی خوشبو پئی آندی ہے کوئی وکھرے رنگ دی ہے. یہ سارے کول تو کوئی نہیں. میں کوئی میں لگدا ہے بھئی پاسے کوئی انبر کستوری دے وڈے تاجر دے ڈیرے لگے ہوئے. باقی سارے قافلے کو آکھا تساں تے روک ونجو ایک دو نوکر میرے نال جلو ون کے تاجر دے کول خوشبو خرید چا کرینے شام دی منڈی وچ ون کے تے مہنگے داماں نال فروخت کر رہے سو. باقی سارا قافلہ مومن خان روک گیا تے ایک دو نوکروں کو نال لا کے اے جویں کربلا دے اونچے ٹبے تے آئی. اس منظر ڈٹھا گھبرا گئی ہے تے میدان دے وچ ہر پاسے لاشاں پئی ہیں. یہ خوشبو اتھاؤں لاشاں تو پئی آندی ہے. یہ جلدی نال بابا ٹبے تو لتھی. ہن سید معافی ریسو ان لاشاں سیدھیاں کیتیاں. کہیں جوان دی لاش سیدھی کیتی تو ان کو برچھی لگی ہوئی آئی. کہیں کو بسم اللہ کہیں کو نیزے دا زخم کہیں کو تلوار دا زخم. اور اگر سمجھ آونی تا روایتاں ملدے جنہ ایسا کہ نا میدان دے وچ امام حسین دی لاش کو سیدھا کیتا تا 4000 نیزاں دے زخم حسین کو لگے ہوئے ہیں. کتنے زخم ہیں علی اکبر دے بابے کو 4000 نیزاں تے برچھیاں دے زخم حسین کو لگے ہوئے. یہ ان ساریاں لاشیں دے تھی رہی تے آخر تے ون کے روک گئی. او جتا سیداں دے خیمے ہیں خیمے تو ہن جل گئے ہیں. ہن تو سڑیاں ہوئیں چوباں تے سڑیاں ہوئیں لکڑی پئیاں. اتھا اس خیمہ کول کھڑ کے کو منظر ڈٹھا. یہ والا واپس اپنے نوکروں کول والا ہی اس کہ میں کو میرے باقی سوالاں دا جواب مل گیا ہے. ایک سوال دا جواب نہیں پہ ملدا. اگر اتو نزدیک دے کو وسطی دے لوگ ہیں تو سڑ کے گھنو جواب ہو دے سن. تو قبیلے بنی اسد دے لوگوں کو سدا گیا. اس عورت یہ سوال کیتا بھئی میں تو میں کو سمجھ آندی پئی تھا کو جنگ تھئی ہے میدان دی حالت دسائندی ہے جواناں دی لاشاں دسائندی ہیں. اس کہ میں تو کو اس واسطے سدا ہے اس میدان دے جتنے جوان ستے پئے ہر جوان کو کوئی نہ کوئی زخم لگا ہویا ہے جڑا ان دی موت دا سبب بنے. اس کہ میں تو کو لے گل پوچھنی ہے یہ جڑے سڑے ہوئے خیمے پئے انہاں دے پچھلے پاسے 8 بچیاں دی لاشاں پئیں جنہاں کو زخم لگا ہویا کوئی نہیں. میں پوچھ سکتے ہیں انہاں دی موت دا سبب کیا ہے سن سو. انہاں کے بی بی نہ بچوں کو مارا کہنا یہ بچے ترائے ریہاں دے تسے ہیں. انہاں دے ہتھاں دے وچ خالی جام ہیں. انہاں دا ماشکی دریا دے کنارے تے پانی بھرن واسطے گیا ہے. تے جدہ حکم ملا ہے نا جو عباس تو زین چھٹ گئی ہے انہاں دے جگر پھٹ گئے. انہاں بچوں دے روح پرواز کر گئے انہاں کو مارا کہنا. وہ صرف جرنیل دا ہوکا سن کے جو غازی لائے گی. اور محرم قریب ہے تفصیل نال وتو سارے میرے بادشاہ دے جتنے ڈوکھن سن سو. میں وچ کو جو روایتاں پڑھا چڑھی ممبر تو بہت تھوڑیاں پڑھیاں میں نہیں. نہ محرم والے دن جتنے جوان موت دے پاسے ٹرن انہاں دے وچوں اکثر امام حسین تو اجازت آپ کوئی نہیں منگی. انہاں کو کہیں نہ کہیں کو سفارش بنائے. میں کوشش پیا کرنا بھئی نال نال مومنین دی معلومات وچ کچھ اضافہ تھی ونجے. جڑا جناب ہور دا پتر ٹرن لگا ہے اجازت امام حسین تو جناب ہور گھنوا رہی تھی. مولا میرے پتر کو موت دی اجازت دیو. تو کو یاد ہو سی کہ جناب میری عالیہ سین دی جوڑی ٹرن لگی ہے اجازت سین گھنوا رہی تھی. حسین میرے پتروں کو موت دی اجازت دے کیونکہ اتنا طویل پڑھن دا مجلسیں تے ٹائم نہیں ہوندا. محرم میں تو لازمی سن سو کہ جنہ شہزادہ امیر قاسم ٹر دے پئے ہیں تا اجازت امام حسین تو جناب امیر قاسم دی اما گھنوا رہی تھی. ایویں ہے نا یعنی کہ دوجے لفظ میں آکھاں بھئی جڑا جوان ٹردا پیا موت دے پاسے اون دی عمر تھوڑی آئی. اس بادشاہ حسین دے سامنے جے کو سفارش بنایا اون دی عمر ڈھیر آئی. ہن میں تو کو مولا عباس دا کیڑا کیڑا ڈوک سناواں. روایت وچ ملدا ہے کہ 10 محرم والے دن جڑا سر جھکا کے حسین کول اجازت منگن آیا کھڑے ہو 32 سالاں دا چاچا ہے جن پیو تو اجازت گھنوا دی تھی وہ 4 سالاں دی تھی ہے. ایویں ہے نا ایویں نا بابا جناب عباس کو اجازت سین گھنوا رہی تھی بس ٹھیک ہے بھائی بس سین گھنوا رہی تھی. اور میں صدقے تھی وہاں یہ 10 محرم والے دن جناب عباس دا عہدہ تبدیل تھی گیا ہے. جرنیل دا عہدہ بدل گیا ہے. 10 محرم تک جناب عباس دا عہدہ ہوئے سکا حسینی حسین دا ماشکی تے 10ویں تو بعد تو ساسا کیا سڑینے ہیں ایویں نہ سائیں معصومہ دا ماشکی یعنی کہ 10ویں والے دن جناب عباس دا عہدہ تبدیل تھی گیا. ہن تساں
میرے کو یہ سنو بھائی عہدہ تبدیل کیڑی جاتے تھے کیویں تھے تو وقت میں بند پڑھ کے ممبر حوالے کریں جنہ بابے تھوں اجازت گھن کے سین چاچے کو گھن آئیے نا وکھرے خیمے دے وچ کہ چاچا جلو میں تو کو مشک پواواں مولا تے کو نگری دکھاوے کربلا دے میدان وچ اج بھی وہ جہاں موجود ہے جتھے ڈاویں والے دن تسی بچی چاچے کو مشک پوائندی رہی ہے چاچا آؤ میں تو کو مشک پواواں مولا عباس کو گھن گئے اتھا خیمے دے وچ سین آ کے چاچا تھوڑا جا جھکو میں تو کو مشک پواواں کتاباں وچ ملدا کہ مولا عباس جھکن سین آ کے چاچا تھوڑا جا مزید جھکو مولا عباس مزید جھکن بی بی آ کے چاچا حال ہی تھوڑا قد بلند ہے تھوڑا جا مزید جھکو عزادارو جناب عباس اتنا جھکن جو امام حسین بادشاہ دی دھی دے قدم ہیں جناب عباس دے ہتھ ہیں اگر سمجھ آونی جڑا یہ منظر بنے نا خیمہ دے پچھلے پاسے ایک بی بی دے رومن دی آواز آئی کہ غازی جڑا میں زخمی پاسے نال تیرے چولے سیندھی رہی ہے نا میں کو لگدا ہے عباس میرا قرضہ کدا نہ لہا سکسی بسم اللہ میں 1000 دفعہ پڑھا سی 1000 دفعہ پڑھا میں ول پاڑی نا بابا ول پاڑی نا جڑا میں زخمی پاسے نال تیرے چولے سیتے ہیں میں کو لگدا ہے کہ عباس میرا قرضہ کدا ہی نہ لہا سکسی لیکن اج جڑے رنگ نال حسین دی دھی دے قدم پکڑے نا وہ قرضہ بھی لہ گیا تے میں بطول الٹا تیری مقروض ہو گئی وہ سمجھ آئیے بی بی آکھے کہ وہ چولا والا قرضہ وہ بھی لہ گیا تے میں بطول الٹا تیری مقروض تھی گئی اچھا اے ڈاہ محرم والے دن دعا تک کی تھی جناب عباس کو وڈی سین تے میرے تے کرو سوال امام حسین بادشاہ دی دھی کیڑی دعا کی تھی بی بی ڈٹھے نا کہ چاچے دے ہتھ ہیں سین دے قدمہ تے بی بی جلدی دے نال تے چاچے دے کٹھے مٹی تے باہے گئی سین کیا کیتے اپنے سر تو اپنی چھوٹی جی چادر لائی مومن خان روایت مل دے اسے چادر دے نال بی بی جناب عباس دے ہتھاں تو کربلا دی ریت صاف کی تھی اور ریت صاف کرن دے بعد کئی دفعہ بی بی جناب عباس دے ہتھاں کو چومے اکھیں تے رکھے تے وقت تے سین آ کے چاچا اج ڈاہ محرم ہے میں ہور تو پھردی کچھ نہ لیکن میری اتنی دعا ہے یہ جڑے ہتھ تساں میرے قدماں تے لائے نا میرا وعدہ ہے میں شر تک میں تواڈے ہتھ علم دے اوتے لوا دے سا اور بسم اللہ جتھا بھی مولا عباس دا علم دیکھدا ہے تے اوتے پنجا دیکھدا ہے تساں سمجھ گئے کرو کہ ڈاہ محرم والے دن امام حسین دی دھی دی دعا دا اثر بھی بس میں مجلس مکائی کھڑا اتنا ہی پڑھنا ہے جتنا کہ پڑھ گیا بی بی آکھے نا چاچا تورے ہتھ بلند راسن اور مولا عباس دا علم بلند ہے اور انشاءاللہ میں شر تک انہیں بلند راسی بس خیمہ دے وچوں جناب عباس ٹور پین ایک روایت بھائی سنو جا وہ خیمہ دی تیاری تو روز سن دے رہندے جداں فوج اشکیا دے سامنے پہنچے جناب عباس تے اتھا میرے مولا خطبہ دیتا ہے فرمایا ہے کہ شامیوں میری گل غور نال سنو جداں ہور آ کے میرے سردار حسین دا راہ روکا آئی اس نے اون دے نال 1000 سپاہی آئی کیا سارے جنگ دے وچ مارے گئے یا کوئی جیندے کھڑے ہو روایت وچ ملدا 700 سپاہی ہاتھ کھڑا کیتا ہے انہاں کے 300 جنگ وچ مارے گئے اسا 700 زندہ کھڑے ہیں تو جناب عباس فرمایا وا تساں اپنی فوج کو دساؤ جنہ تساں میرے سردار حسین کو پہنچیا ہوئے اس نے پیاس دی وجہ تو تاری حالت کیڑی آئی ایک سپاہی آکھے میں گل سچی کرے سا اگر 20-25 منٹ اس نے حسین صاحب کو اپنے خیمے جو پانی دیا مشکاں چاہ کے نہ دیندا یہ اکثر سپاہی پیاس تو مر گئے ہوں نا حسین آکھائی تے پانی دیا مشکاں تساں چاہ کے دیتی ہیں تے جناب عباس فرمائے تو کو پتہ ہے جو تارے پانی دیون واسطے خیمہ دے وچ سفارش کیا کیتی ہے ایک سپاہی آدھے میں سنے خیمہ دے وچ حسین دی کو 4 سالاں دی تھی آئی اس پیو دے سامنے ہاتھ ہی جوڑے ہیں تو رو کے آکھائی بابا بھاویں جو دشمن ہیں تا تسے اے میرے حصے دیاں پانی والی مشکاں نہ گچا دیو اگر کنا ساکو ضرورت پائے گئی تو اسیں پانی مانگیں میرے مولا فرمایا اجو بچی تسی ہوندا بھرا تسے کئی دیاں دا میں پانی بھرنا آیا فوج اشکے آدھر ہکو جواب ہے کہ پانی اسا کوئی نہ بھرن دے سو پتے فرات دا قبضہ گھننا مولا عباس واسطے کو نویں گل تا ہی کو نہیں ہن تا جوانی آئی 11 سال دا سا نہیں جنگ صفین وچ مولا عباس دا جنہاں لکھاں دے لشکر تو قبضہ کھس کے جناب عباس پیو دے تسے لشکر کو سراب کرایا ہے میرے مولا دے ذہن چاہیے اتھا صحابی تسیاں نہیں تو حسین دی دھیاں تسیاں بیٹھی ہیں میں پانی گھنا سا بس بابا مشک بھریس مشک بھر کے جنہ ٹورن لگے ہکا گل کیتی اس نجف دے پاسے منہ کر کے بابا ہن میری کچھ مدد تساں کرے سو میں حسین دی دھی دے سامنے سرخرو ہو ونجا جو میں وعدہ کر کے ٹورا ہم پانی آیا تا میں خیمے آسا ورنہ میں خیمے نہ آسا انہوں جناب عباس مشک بھر کے ٹورن انہوں فوج اشکیا آئے کہ اعلان ہوئے مارو مارو جنہ لتھا تا جنگ مک ویسی کوئی پتھر مرین دے کوئی تیر مرین دے کوئی نیزہ مرین دے میں روامن دی خاطر کرنا سخت روایتاں نہیں پڑھیاں کیڑی گل ہے جڑی تو نہ جاندا بابا یہ جتھا پہلی زیارت بنی ہوئی ہے اتھا جناب عباس دا گھوڑا پہنچائی سن دے راندی ہوئے کہ ظالم وار کیتا جناب عباس دا سجا بازو قلم ہویا مشک دا جڑے تسمیاں نو کھبے بازو ہج پائس وقت گھوڑا بھجیں دا آندے تیر تے پتھر جھلیں دا آندے
تھوڑے فاصلے تے بابا دوجا بازو کلام ہوئے وط بھی علمدار دی کوشش آئی جو کہیں ذریعے پانی خیمہ تک پہنچ ونجے یہ مشک پہنچ ونجے لیکن روایتاں دے وچ ملدے کربلا دے وچ کی ہو جا تیر آئے جناب عباس دے رہن تے تیر مشک دے وچ لگائے بابا پانی لوڑ گیا ہے میں تا ہی آدھا رہنا پانی نہیں لوڑا جناب عباس دی 32 سالوں دی محنت لوڑ گئی ہے گھوڑے دے پاس دے کیا دے گھوڑا پروازہ بند کر دے میرا حسین دی دھی دے نال وعدہ آئی پانی آیا تو میں خیمے آساں ورنہ میں خیمے نہ ولساں انہوں جناب عباس تو زین چھٹیے اتنا ہی بند پڑھا لگا جناب عباس تو زین چھٹیے انہوں شامیاں ہوا دے وچ خوشی تو تیر چلائیں ہکڑو نہیں ہزاراں دی تعداد دے تیر چلیں جشن منائے نے روایتیں ملتا ہے کہ انہاں تیراں دے وچوں ایک تیر کربلا میری علی حسین دے خیمے چ لگے جی میں بی بی دے خیمے تیر لگے بطول دی دھی تلیاں ٹیک کے اٹھی تے جناب فضا کو آگے سما خیمے دے دروازے تے بن پتہ کار لگدا ہی میں میدان چباس لہ گئی ہے اما ون پتہ کار لگدا ہی غازی لہ گئی ہے یہ تیر دا آمن دا سائن دا جو باس تو زین چھٹ گئی بسم اللہ پرسہ قبول ہوگی ورنہ غازی تے جیندے کہہ دی جورت ہائی جو کوئی تیر میرے خیمہ والے پاس آیا ہویا انہوں جرنیل زین تو لتھا ہے یہ آنکھوں تو میں تو کو دسا نہیں جو سیدہ دے خیام دی حالت کیڑی بڑی جائے فوج دا کس جرنیل ونجے تے ہو ویندیاں ختم لڑائیاں رومڑا لیتے ہو لہ گیا ہے جائیں دے آسرے تے ٹوریاں وطن تو زہرہ جائیاں بسم اللہ بابا غصہ راویں عزادارو تے او لہ گیا ہے جائیں دے آسرے تے ٹوریاں وطن تو زہرہ جائیاں سین تیرا پرسہ قبول فرماوے بابا اگلی گل سمجھائے عزادارو کر دید فرات دو سڑ مارن تے عباس دیاں بھر جائیاں ہو جنگ مک گئی ہائی وقت کیوں لٹے سکو خیمے آن سپاہیاں بسم اللہ بابا بل پڑھنا ہو جنگ مک گئی ہائی وقت کیوں لٹے سکو خیمے سپاہیاں شہزادہ بند اوپنا جائے مجلس مک میں نہیں عزادارو ایلے حوصلے علی دی تھی بابا جائے ہر منزل تے بھیراں کو تسلیاں دی تھی لیکن کربلا ایک ایسی منزل آئی ہے جتھے سینی گھبرا گئی ہے او منزل کیڑی آئی ججاں مل گیا ہے ہو کا ہونا لہ گیا ہے تے سینی دا قدر شناسے 55 سال پہلی واری تھی اس غربت دائے احساس صدقے اٹھیا بھائی بیٹی اعلان کیتا ہے عزادارو بیوار سوام حسین میری تے ڈٹھے ہر مزدور دے پاسے میں کوئی نہ زامن توڑے برکان دی میرا لہ گیا ویر عباس بسم اللہ آباد رہے میں کوئی نہ زامن توڑے برکان دی میرا لہ گیا ویر عباس صدقے تھی وہاں یہ تو سینڈ تو میں نہیں عزادارو امام حسین بابا میدانی جو آگے بھرا دی مشاقی چاہیے اللہ میں چاہیے ایویں خیمہ دے پاسے دورے حسین تے میرے امام ایک نوحہ پڑھے جنگ مک گئی ہے ہونے کربل دی جنگ کربل دی جنگ مک گئی کربل دی جنگ مک گئی ہے ہونے کربل میرا غازی چوک لڑا گیا ہے جنگ میرا غازی چوک بین بازو آدھے سمے خاکی ہوتے بین بازو خاکی ہوتے بھیڑی دی آسم کا گیا ہے
آزادار حسین دی 4 سالہ تھی بابا بابے دے سامنے کھڑی ہے ہاتھ جوڑ کے کھڑی آدھی ہے میں کو معاف چا کر مظلوم تیرے ویر تھو پانی مانگ بیٹھی میں کو معاف چا کر مظلوم بابا تیرے ویر تھو پانی مانگ بیٹھی ممنون علماء والے دی ممنون والے دی دوئے بازو کلم کرا گیا